مقام اس طرح دا چنیا ہے کہ سب تو مقبول اور پسندیدہ ترین مقام اللہ نے مکۃ المکرمہ والا چنیا، اور پھر نال یہ فیصلہ کیتا ہے کہ یہ جڑا میرا رسول ہے یا میں جو کتاب بھیجیندہ پیا، ایک کان کھول کے سن لویا ہے، قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اگا تے میں نہ کوئی کتاب بھیجنی نے، نہ کہنو نبوت تے رسالت دیونی نے، جائیں جنت وچ وجنا ہے، ہن کتاب بھی آخری ہے تے نبی بھی آخری ہے۔ قل جاء الحق، ہن حق آ چکا ہے، مزید حق دا انتظار نہیں رہنا کہ کوئی اور منتظر مہدی آسی جہدے انتظار چا بیٹھے رویے۔ ساڈا ہادی بھی آ گیا، ساڈا مہدی بھی آ گیا، ساڈا قرآن بھی آ گیا، ساڈی طرفوں ہدایت بھی آ گئی ہے، ساڈی طرفوں جنت وچ پہنچن دا پیغام بھی آ گیا۔ ہن کرنا کہ ہن تساں اس دے پیچھے چلو، اتباع کرو اس چیز دی جو اللہ رب العزت نے ماہ رمضان وچ محمد الرسول اللہ دے سینہ اطہر دے نازل کیتا ہے۔ اگر اس طرح کرے دے جاؤ گے، ہن تورات اتے عمل بھی نہیں کرنا، انجیل اتے عمل بھی نہیں کرنا، کائنات دی کتاب اتے عمل نہیں کرنا، ہن انا انزلناہ فی لیلۃ مبارکہ، برکت والی رات وچ اساں برکت والی کتاب اتار دی۔ اج دا مسلمان جلے قرآن دی آیت پڑھدا او دے واسطے تا ایک عام پیغام معلوم ہوتا ہے، مگر اس ویلے کئی لوگ ایسے موجود ہیں جڑے سلیم الفطرت کہ جڑے ہدایت دی انتظار چاہ وہ آدھیان کہ اللہ سانو سیدھا راہ وکھا۔ کوئی غار چ بہ کے سچیندا آئی جو اللہ بہت اپنے ہتھاں نال بنا لیندے تے مڑ انہاں دے اگے پوجا کریندے، انہاں دے اگے منتا رکھدے، کوئی قبر چ دفنا کے منتا رکھدے۔ اللہ کوئی ہو جیا راہ بھیجے ہاں، کوئی کتاب بھیجے ہاں، کوئی بندہ بھیجے ہاں جڑا انہاں دے چوں کڈ کے تے ہدایت والے نور دے لے کے آوے ہاں۔ تورات دیاں عالم لوگ بھی انتظار چہان، عالم اور بہت بڑے راہب اور بہت بڑے احبار اس انتظار چان کہ اللہ نے جو وعدہ کی تو جائی کہ ایک رسول آمنا ہے تے آمنا ہی وہ ہاشمیہ وچوں ہے، آمنا بھی مکے دی سرزمین تے وہ کدن آ رہے ہیں۔ اللہ کریم فرماتا قد جاءتکم موعظۃ من ربکم، جس دے انتظار چاہے وہ میرا محمد آ چکا ہے صلی اللہ علیہ وسلم۔ ہن مزید انتظار دی ضرورت نہیں، انتظار تسا کردے پیو ہدایت دا، ہدایت بھی آ چکی ہے، انتظار پہ کردے ہو کتاب دا، کتاب بھی آ چکی ہے، انتظار پہ کردے ہو رسول دا، رسول بھی آ چکا ہے، ہادی بھی آ گیا ہے، مہدی بھی آ گیا ہے، شفاء لما فی الصدور بھی آ گیا ہے، موعظہ بھی آ گئی ہے، نصیحت بھی آ گئی ہے، حکمت بھی آ گئی ہے، کتاب مبین بھی آ گئی ہے، کتاب حکیم بھی آ گئی ہے، نور بھی آ گیا ہے، سراج منیر بھی آ گیا ہے۔ ہن کائنات دے تمام راستے پاک ڈنڈیاں سبیل چھوڑ کے میرے محمد دے پیچھے چلنا تہاڈا کام ہے، تے موت تو بعد جنت نصیب کر دے ہونا محمد دے رب دا کام ہے۔ جڑا بندہ انتظار وچ بیٹھا ہوئے اس بندے واسطے تو بہت بڑی خوشخبری، فَلْيَفْرَحُوا، ہن خوش ہو اللہ دی اس نعمت تے کہ اللہ نے تانوں گمراہی تے ضلالت دے وچوں کڈھن والی کتاب آسماناں تو اتار دیتی۔ اے انتظار چ نہیں رہنا کہ فلاں مولوی کیا تھا پیا، فلاں جماعت کیا دی پئی، فلانا فرقہ کیا تھا پیا ہے۔ ہن تواڈے گھر تک میں قرآن پہنچا رہا، مبارک گھڑیاں وچ اترن والی مبارک کتاب محمد دے سینے تے اتری ہے۔ ہن اس قرآن تے عمل کرنا تہاڈا کام ہے، تے اللہ دے ہاں تہاڈا مسلمان ہو جاونا اے رب دی ذمہ داری۔ اچھا ہن میں تساں یہ دسو کہ بار بار قرآن یاد ہے کہ ہدایت آ چکی، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین آ چکی، نصیحت آ چکی، نور آ چکا ہے،
سراج منیر آ چکا ہے، حال ہی بندہ انتظار چ بیٹھو ہوئے تے اس ششو پنج چوے پہ پتہ نہیں ٹھیک کون ہے، گل کہڑی ٹھیک ہے، تو معلوم ہوتا ہے اس قرآن نو سنجاتا نہیں، انہوں سمجھ نہیں آئی۔ وگرنہ جدن اللہ نے خود قسم چاہ کے آکھ دیتا ہے کہ ہن تواڈے کول آ چکا ہے، ہن اور آ بھی او کتاب چکی ہے جڑی خود کتاب بھی آسان ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اور جتھے جتھے ایدی آسانی ہوئی کدھے تانوں اشکال پیدا ہونے لگے تے میں کائنات دا سب تو سمجھدار ترین استاد تے معلم محمد الرسول اللہ بھیجے دا پیا، او تانوں کتاب سکھائی سی بھی صحیح، کتاب پڑھائی سی بھی صحیح، تلاوت سنائی سی بھی صحیح، تے تانوں خود چل کے وکھائی سی بھی صحیح۔ کس قدر ذمہ دار تعلیم دیتی نبی علیہ السلام نے۔ ایک بندے نے سوال کیتا اللہ دے نبی پاک کو، آکھو صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی مینوں یہ دسو کہ یہ نماز دا وقت کتھوں لے کے کتھوں تک ہوندا ہے؟ میں جو نماز پڑھنی ہے کس ٹائم شروع ہوندی ہے نماز تے کس ٹائم تک نماز دا آخری وقت ہوندا ہے؟ بولے گھڑیاں تو آن کوئی نہ۔ نبی علیہ السلام نے دا سوال سن لیا، آکھو صلی اللہ علیہ وسلم۔ سوال سن کے آپ نے فجر پڑھائی، ظہر، عصر، مغرب، عشاء، پھر اگلے دن جلے اگلے دن ساریاں نمازاں مکمل ہو گئیں، نبی علیہ السلام فرمایا وہ کدے گیا جڑا پوچھدا ودائی نماز دا ویلا کتھوں تھئی ہوتا ہے؟ صحابی کھڑو ہو گیا جی میں آؤں، فرمایا کل جڑی میں نمازاں پڑھائیاں وہ اول وقت پڑھائیاں، آج جڑیاں میں نمازاں پڑھائیاں آخری وقت پڑھائیاں، یہ دو چیزاں سنجھان لائے میرے ذمے اللہ لائیے تعلیم، میں تینوں زبان نال بھی سکھاونا ہے تے نال عمل نال بھی سکھاونا ہے صلی اللہ۔ کوئی ایسا شبہ نہیں رہا کہ اور بندہ سوچے کہ یار فلاں مسئلہ تو رہ گیا، فلاں مسئلہ رہ گیا، فلاں مسئلہ رہ گیا، سارے مسئلے نو کھول کے سمجھایا بھی ہے محمد الرسول اللہ نے تے نال عمل کر کے بھی دکھایا۔ کوئی مسئلہ ایسا نہیں جس نو سورج نالو زیادہ روشن کر کے نہ ثابت کیتا ہوئے محمد الرسول اللہ نے، آکھو صلی اللہ علیہ وسلم۔ تاں فرمایا ہے حامیم الکتاب المبین الا انزلناہ فی لیلۃ مبارکہ الا درجے دائے سبق دینا پیا جو قرآن دلتے عمل کرے سو تو تھوڑی ایک نیکی اتنی برکت آنی ہے کہ اتنی ہزار نیکی برکت کوئی نہیں ہونی تے باقی رہ گئی گلے جو کتاب دے اندر تھوڑی جائی واضح واضح گلن چھپی ہوئی گلہ کوئی نہیں اے تے جناب ننگی تلوار طرح مسئلے دسیں دیئے مطا ڈر نہ ونیا ہے سنا من کولو جو پتہ کوئی
بنے سی کہ نہ بنے سی نہیں نہیں یہ دی کتاب دیاں 17 بھی برکت والیاں اس کتاب دے لفظ بھی برکت والے اس کتاب دی نصیحت بھی برکت والی ہے تھوڑا جہا وقت لگنا ہے مگر کھول کھول کے سنا ہونا ہے ایک دے ہی ہو جی ہونا ہے میرا محمد الرسول اللہ مدینے والے تینوں دعائیں دے دے کھلوتے حسین مکے والے سارے مل کے تیرے دین اسلام وچ داخل ہون دی تیاریاں پہ کرے دے سبحان اللہ روزے نال تو نہیں آکھ سکی نا سبحان اللہ یہ جائز ہے سبحان اللہ روزے نال سبحان اللہ آکھنا جائز ہے آنکھوں مڑ سبحان اللہ ہولو ہولو آ دیو تھوڑے جا دیر رہ گئے اللہ فرمائے جیتے گھبراویں لگے نا قرآن پڑھ لمیں ایام معدودہ چند گنتی دے دے جی بندہ تھکن لگے نا بال نال تھکن لگے تو پیو آدھا میرا پوت صبر کر 2-4 کلومیٹر دا فاصلہ رہ گیا اللہ کریم فرماتا مطلب تینو شیطان گھبرا دے جو لسا پہ آوائی نا تے کمزور ہوندہ پہ تے تیری چباڑا نکل آئی ہے نا میرا قرآن پڑھ لمیں میں اکساں ایام معدودات اگا ویگ تا صحیح پیڑ تیرا کتنا لگدا پہ آئے تو عبادت مہینے دی پہ کرے نا لکھی دی تیری ساری زندگی دی پہ مکے چ برکتہ رکھیاں مقام چ برکتہ رکھیاں رات چ نور رکھیا ہے ساری نورانیت رکھن تو بعد میں اتو قرآن اتاریا ہے قرآن بھی برکت والا ہے مکہ بھی برکت والا ہے رات بھی برکت والی ہے تے جس سینے تے اتریندا پیا وہ بھی برکت والا سینہ ہے ساری کائنات دیاں دھرتیاں تے سینے تے صدور کٹھے ہو ونجن میرے محمد سینہ اطہر دی شان دا مقابلہ نہیں کر سکدے ساری کائنات دیاں وستیاں کٹھیاں ہو ونجن مکہ المکرمہ دی وستی دا مقابلہ نہیں کر سکدے انہیں ساری کائنات دیاں راتاں کٹھیاں ہو ونجن لیلۃ القدر دی فضیلت دا مقام نہیں حاصل کر سکدیاں جدن اترائے گلاں تو منے دا پیا ہے چوتھی گل بھی تسلیم کر لائے ساری کائنات دیاں کتاباں مل ونجن ہمیں کہیں شیخ دی کتاب ہوئے ہمیں کہیں عالم دی کتاب ہوئے ہمیں کہیں محدث دی کتاب ہوئے مفسر دی کتاب ہوئے کہیں پیر دی کتاب ہوئے جویں اس رات دا مقابلہ نہیں اس سینے دا مقابلہ نہیں انہیں اس کتاب دا بھی مقابلہ نہیں ہو سکتا ساری کائنات دیاں کتاباں صدی ہون دیتا قابل جو میرے محمد دی کتاب دی اتباع نہ کر لویں اس واسطے پوری کائنات دا میں رخ موڑ دیتا ہے قبلہ بھی ایک متعین کیتا ہے رسول بھی ایک مقرر کیتا ہے دین بھی ایک متعین کیتا ہے کتاب بھی ایک متعین کیتی ہے متا کلمہ پڑھنے والے دا جھیڑ ہوئے کہہ دا منہ کدائی ہوئے کہہ دا منہ کدائی ہوئے کوئی کہنو رہبر مننے کوئی کہنو رہنما مننے نہیں ہن جھیڑے مکا دینے آئے ہن یہودی تے عیسائی والا جھیڑا مکا دینے آئے اے نہیں جو یہودی آکھن اساں ٹھیک آئے عیسائی آکھن اساں ٹھیک آئے میں آدھا پیا ہن او ٹھیک ہے جڑا میرے محمد دے پیچھے چلے تے قرآن دی تعلیم نو ملے ہن فرقے رہن دی ضرورت کوئی نہیں اگے کوئی یہودی ہویا یہودی مریا تاوی جنتی ہوندائی عیسائی ہویا عیسائیت دی درست تعلیمات تے عمل کریا تاوی جنتی ہوندائی ہن میں سارے جھیڑے مکیندا پیا ہن جنتی ہون واسطے محمدی ہونا ضروری ہے ہن جنتی ہون واسطے مسلمان ہونا ضروری ہے پوری کائنات دا میں رخ موڑ دیتا محمد الرسول اللہ در تے محمد الرسول اللہ دا میں رخ پھیر دیتا ہے قرآن مقدس در
ہن پوری کائنات دی رشد و ہدایت تعلیم دا دین دا ایمان دا محافظ بن کے آ گیا اللہ دا قرآن اور کدائیں شک شبہ نہیں رہنا چاہیے کدائیں وہم نہیں ہونا چاہیے انہیں سمجھا ہے جدن قرآن سنیا کرو اللہ رب العزت دے بے کیف گد زنبان مبارک تے ہوٹھ مبارک میرے کنہ دتے منہ رکھ کے میرے نال گلاں پیا کریندا تے مینوں آکھے قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ میرے کنہ دتے ہوٹھ رکھ کے مینوں آکھے جو غیر اللہ دی پکار درست نہیں میرے اتے ہوٹھ رکھ کے مینوں آکھے جو غیر اللہ دے نا دی نظروں نیاز درست نہیں انج پیو دی گل تے اعتماد نہ پیا کریں جی محمد سینے تے اترن والی کتاب تے اعتبار کریں پہلو فضیلت دسیے عام کتاب نہیں عام رات نہیں بڑی فضیلت علی ہے تا نبی علیہ السلام آخری عشر اعتکاف باندھے آنا بھئی چلو جیڑی رات بھی ہوئی آخر نصیب ہو وی سی نا اعتکاف باندھا لینو تاک راتہ میں تلاش کرے سو کہ کوئی نہ بولو اللہ توفیق عطا فرماوے جی رات مل ونجے تو انہیں سمجھو جو قسمت کھول گئی لوگ بدے ہوتے نا اپنی قسمت پڑیاں کھولیں دے قسمت کھلن والی رات انہیں لیلۃ القدر والی جس سچ اللہ دا نبی بھی تلاش کرے دا ودا ہے ابو بکر صدیق بھی تلاش کرے دا ودا ہے فاروق اعظم بھی تلاش کرے دا ودا ہے کرے سو تلاش بولو انشاءاللہ توفیق عطا فرمائے ہاں جی قرآن آیا ہے ہدایت نامہ آیا ہے ایمان دا معلم آیا ہے ایمان سکھاون والا آیا ہے دیندار بناون والا آیا یعنی پکا تے کھرا مسلمان بناون والا آیا جنت دے راہ تے لے کے انگل پکڑ کے لے کے جاون والا قرآن تے کتاب آئیے نال قرآن بھی آیا ہے نال رمضان بھی آیا ہے قرآن آیا محمد الرسول اللہ دی زبان نال تے محمد الرسول اللہ دی زبان حرکت کی تھی قرآن نال جے تائیں قرآن نہیں آیا او تائیں محمد جوان نہیں بولیا تے جے تائیں جوان نہیں بولیا او تائیں کانو قرآن دا پتہ نہیں لگا تاں فرمایا اقرأ بسم ربک الذی خلق اے میرا محمد الرسول اللہ اقرأ پڑھ یعنی کاری تو پڑھدا ون تو ساری کتاب دا کاری پڑھدا ون تاکہ لوگاں نو پتہ لگ ونجے تورات دا اپنا مقام ہے انجیل دا اپنا مقام ہے مگر سارے نالوں اونچا مقام ہے تے اللہ دے قرآن دا مقام ہے سارے نالوں ساریاں کتاب او جڑیاں اتو کتاباں آئیاں انہاں دی سردار کتاب کیڑی ہے تے جیڑیاں تلے لکھی جی انہاں دی بولو جی اتلیاں آئیوں یا کتاباں دا مقابلہ نہیں کر سکدیاں تو بھلا تلیاں لکھی ہوئی دا مقابلہ کیویں کر سکدی یعنی جیڑیاں اللہ بھیجیاں لکھا کے وہ مقابلہ دا نہیں کر سکدیاں تو جیڑے اللہ دے بندیاں لکھیاں بھلا وہ مقابلہ کر سکدیاں ساری سمجھ تے گل نہیں آمدی بھئی اتنے لکھے ہوئے کہ نہیں سن دے تو کدائیں ہور کا لکھے ہوئے سن دے تو یہ مقابلہ کر لے سی نا وقت بھی امام راسی تو اللہ دی کتاب قرآن مجید راسی قرآن آیا ہدایت نامہ آیا ایمان دا مسلح آیا ایمان دا معلم آیا ایمان دا مرشد آیا راشدین دا راہ حق دی کتاب آئیے نور مبین آیا تے آیا کے شواستے قرآن جو اتنے لمبے سفر کر کے آیا ہے پہلے کتھے موجود آئی فی لوح محفوظ ترین مقام قرآن مقدس موجود آئی جتھے جبریل علیہ السلام دی آنکھ بھی کدے نہیں پہنچی ہو جائی جادو تے اللہ کریم نے لکا کے رکھے ہو جائی ہر پیغمبر آندہ رہ گیا مگر
مگر اللہ لکے انہوں لکا کے رکھے آئے واضح نہیں کیتا جڑے ویلے محمد الرسول اللہ آیا ہے اللہ لکے قرآن مقدس نو راتوں رات لیا کہ محمد الرسول اللہ دے سینے تے اتار دیتا ہے پھر اتار دا رب گیا ہے محمد الرسول اللہ کھول کھول کے سنائی دا گیا ہے تاکہ پتہ لگ ونجے جے تائیں لکا رہا ہے کوئی کھول نہیں سگیا تے جدن ہن میں کھول کے سنائی دا پیا ہن کوئی مائی دلال لکا نہیں سکدا جے تائیں رب لکا کے رکھے ہے کوئی سنا نہیں سکدا تے جلے میں سنا دیتا ہن کہنو لکاون دی طاقت کوئی نہیں بھاویں بابے دیاں روایتاں لے کے آوے تے بھاویں اپنیاں بنائی ہوئیاں کوئی ایتاں لے کے آوے لکے ہوئے نو کوئی سنا نہیں سکدا تے سنائے ہوئے نو کوئی لکا نہیں سکدا اے قرآن مقدس جو اتنے سفر کر کے آیا ہے تے پیا تا پہلے ہی لوح محفوظ چاہی اللہ نے نہیں بھیجیا اللہ سائیاں قرآن جو آیا ہے کہ کرنا آیا قرآن ختم پڑھاویں آیا قرآن کل خانیاں پڑھاویں آیا قرآن شبینے پڑھاویں آیا قرآن مولویاں دیاں تنخواہاں پڑھاویں آیا قرآن حافظاں نو حافظ کرن آیا قرآن قرآن آ کے پڑھ سے تا تینوں کوئی جناب خیرات دے سی کوئی تینوں کپڑا تھگڑا دے سی کوئی تینوں حلوہ پوڑی دے سی قرآن جو آیا اللہ کے شوز سے آیا اللہ فرماتا قرآن اتنا کم واسطے نہیں آیا ٹکر تا میں پہلے ہی دیندا پیا ساری کائنات رو ٹکر واسطے قرآن نہیں بھیجیا قرآن آیا اللہ رحمتم من ربک ایک رحمت دا پیغام لائے کے آیا ہے جیڑا منیندا ونجے جنت جس مرضی دروازے دے وچوں جنت وچ داخل ہوندا ونجے یہ حلویاں واسطے بولو مل سن صحیح دے پڑھن تو بعد مگر آیا اس واسطے نہیں روٹی بھی مل سی برکت بھی مل سی خیر بھی مل سی شفا بھی مل سی دل و سکون بھی مل سی اطمینان بھی مل سی لذت بھی مل سی سر بھی مل سی طرز بھی مل سی دماغ دی ٹھنڈک بھی مل سی سب کچھ مل سی مگر اے آیا کچھ اور سکھاون واسطے قرآن آیا ایمان بناویں قرآن آیا جویں شیطان آیا ایمان بگاڑن واسطے انہیں قرآن آیا ایمان بناون واسطے تے اللہ دی قسم ہے جڑا مسئلہ اللہ دے قرآن نے دسیا ہے ایہو جہا مسئلہ اج تائیں اور کوئی کتاب بھی نہیں دس سکدی اللہ فرماندا قرآن آیا ایمان بناون واسطے دھیان کریا ہے تورات جو ایمان ہن نہیں ملنا ہن انجیل جس شکل وچ پہنچ چکی ہے ایمان نہیں ملنا ہن کہیں بابے دی کتاب وچوں ایمان نہیں ملنا ہن کہیں حضرت دی کتاب وچوں ایمان نہیں ملنا ہن میری تے تیری کتاب وچوں ایمان نہیں ملنا ہن ایمان ملنا ہے تے محمد دے سینے تے اترن والی کتاب وچوں ملنا ہے اللہ رحمتم من ربک انہ هو السمیع العلیم اللہ رحمتم من ربک پوری کائنات بربادی دی طرف جا رہی ہے مگر قرآن بھیج کے میں عذاب کو بھی بچائیندہ پیا تے بربادی کو بھی بچائیندہ پیا جہنم کو بھی بچائیندہ پیا تے جہنم دیاں وادیاں کو بھی بچائیندہ پیا قرآن مقدس آیا ہے دو مسئلے سمجھاون واسطے کہ انہو هو السمیع العلیم آخو نا انہو پڑھو نا مولوی تو ترا کول پڑھا لیندا نا پڑھا تو چلو لیندا ہے پتہ نہیں آپ دے میلک کیویں کر لیندا ہے اس کیٹاگری دی سانو نہیں سمجھ آئی ہن جڑے تساں پڑھ لیں جی ہاں ہن جڑے میرے میلک کرو اے کیویں میلک ہو گئے تیرے تیری ملکیت وچ کدن دے آ گئے بھائی قرآن بندہ پڑھدا ویندا ہے جے قبول ہوندا ونجے تے ایڈو ہوٹھ چوں نکلدا ویندا ہے اودو اللہ دے قبضے تے قدرت تے ثواب لکھیدا ویندا ہے مولوی دے ملک وچ کدوں آونا جو مولوی ثواب دیونا ہے انہو
هو السمیع العلیم. یاد رکھیا ہے انہو صرف وہی السمیع سننے والا، العلیم جاننے والا، سنن والا بھی کلا اللہ تے جانن والا بھی کلا اللہ. انہو نہ کوئی اور سنن والا ہے تے نہ کوئی اور جانن والا ہے. یعنی سن دے تے تساں بھی بیٹھے ہو تے سندا میں بھی بیٹھا، سن دے تے ساری مسجد والے بیٹھے ہیں، مگر غیبانہ سورو پکار سنن والا کلا اللہ ہے، غیبانہ حال جانن والا کلا اللہ ہے. قرآن جو آیا ہے تے مسئلہ لے کے آیا ہے. قرآن پڑھدا رہ گئے ہو، سندا رہ گئے ہو، حافظ بندا رہ گئے ہو، عالم بندا رہ گئے ہو، شیخ بندا رہ گئے ہو، استاد سدیدہ رہ گئے ہو، پیر سدیدہ رہ گئے ہو، مسلمان سدیدہ رہ گئے ہو. تے جے تینوں یہ مسئلہ نہیں سمجھ آیا تے پھر ککھ دا بھی تینوں فائدہ کوئی نہیں ہے. فائدہ تاں ہونا ہے جو دو مسئلے مان ہے، سنن والا بھی اللہ تے جانن والا بھی کلا اللہ. سنن والا بھی بولو. تقریر شروع ہو سی تقریباً 1:45 بجے تے تساں ہونے تھکے بیٹھے ہو. قرآن آیا ہے کہ نہیں آیا بولو. اے تینوں رکعتاں سکھاویں آیا ہے. رکعتاں تا پورے قرآن وچ میں نہیں دسی ہے کتنی ہے، کیونکہ ایک کام میرا ہائی نہ ایک کام بھائی میرے محمد الرسول اللہ دا صلی اللہ. اے تینوں ایمان سکھاویں آیا ہے کہ نہ قرآن پڑھ لوے تے پیچھے کوئی مولوی تینوں بے ایمان کر لوے. نہ قرآن پڑھدا من تینوں ایمان دا ایہو جہا بوٹا لا دے سی جو پوری کائنات دی چھاں تلے بیٹھی رہے، دی چھاں نہیں موک سکتی. ایمان سکھاویں ہے قرآن تے مسئلے دو. السمیع بھی کون ہے بولو، العلیم بھی کون ہے. السمیع دا معنی ہے ہر دی پکار، ہر ویلے، ہر جہتوں، ہر بولی وچ سنن والا ہے تے کلا محمد دا رب ہے. کوئی پشتو وچ بولے، کوئی عربی وچ بولے، ایک منٹ وچ کروڑ بولے، ایک سیکنڈ وچ ایک ارب بولے. کوئی مشرق وچ بولے، کوئی مغرب وچ بولے، کوئی زمین تے بولے، کوئی آسمان تے بولے، کوئی دل وچ بولے، کوئی زبان نال بولے، کوئی سپیکر تے بولے، کوئی حاجت واسطے بولے، کوئی ضرورت واسطے بولے، کوئی چھوٹا بولے، کوئی بڑا بولے، کوئی اپنا بولے، کوئی بڑا پرایا بولے. اجیب دعوت الداعی اذا دعان. بولن والا جتھوں بھی بولے تے جتنے بھی بولن ہر دی ہر بولی نو سنن والا کلا اللہ. ہر دی بولی نو سنن والا ساڈا تے ایمان ہے. ہر دیاں سنن والا کون ہے؟ تے جے تیرا بھی ایمان ہے جو پیر عبدالقادر جیلانی سن لیندا ہے تے اس سوال دا تا جواب دے جا جو ایک لمحے وچ پیر دے مرید کروڑ رل ونجے مرید تے سارے سدن لگ ونجن. کیا پیر صاحب ہوری سارے دی سن لئی سی؟ کیا انہاں دے دل دے حال بھی جان لئی سی؟ کیا ہر دی وکھری دعا سن لئی سی؟ ساڈا تے ایمان ہے جو پوری کائنات ہکے واری پکارے تے سارے دیاں پکاراں نو برابر سنن والا کلا اللہ. تہاڈا ایمان ہے کہ حضرت علی نو صدیوے پورا پاکستان دی آبادی 18 کروڑ پکارے تے کیا حضرت علی آکھو رضی اللہ تعالیٰ نو ہار دی پکار رو سن لئی سے بولو؟ یا پیران پیر عبدالقادر جیلانی آکھو رحمت اللہ علیہ نو پکارو تو ہار دی پکار رو سن لئی سے؟ یا کائنات دا امام محمد الرسول اللہ امام الانبیاء امام الاتقیاء صلی اللہ علیہ وسلم انہوں پکاریا جاوے ایک منٹ چ سارے پکارن تو کیا سارے دی پکارو سن لئی سے؟ یہ کون ہے سنن والا؟ جیڑا او سنن والا نا او کلا ہے. او دی اس صفت چ نہ دا کوئی نبی شریک ہے، نہ کوئی ولی شریک ہے، نہ کوئی فرشتہ شریک ہے. تاں تو اے وحدہ اے ہے ایمان. مولوی صاحب رکعتاں بعد وچ، وضو دا طریقہ بعد ویلے، ماں باپ دا ادب بعد ویلے، پہلو ایمان تے سکھ جو ایمان کے ادا ہر دین سنن والا کون ہے؟ کلا اللہ. سبحان اللہ. انہو السمیع العلیم.
ہر دیاں سن والا کلا اللہ جیڑا بھی کوئی دکھی کیوں نہ ہوئے پریشان کیوں نہ ہوئے جس حال وچ بھی کیوں نہ ہوئے او جتھوں بھی سدے اللہ کریم دی پکار نو بھی سن لیندے یہ چیز روزہ سمجھاوین آیا ہے جو جتھے تینوں کوئی نہ ویکھا پیا ہوئے اتھے رب دی ذات ویکھی کھلیے تے جے او ویکھ بھی سکدا ہے تے تیریاں سن بھی سکدا ہے تیرے حال جان بھی سکدا ہے تا یوسف علیہ السلام برائی دے نیڑے نہیں ویندے پے کیونکہ پتہ ہے جو ویکھدا بھی کھلوتا ہے تے سندا بھی کھلوتا ہے ایتھے میرا بابا یعقوب جی دا نبی تو کوئی نہیں پیا سندا مگر میرے بابے دا رب ضرور سندا کھلوتا ہے تے رب دے ویتھے تے سن دے میں بے حیائی تے برائی چکرا اے میرا ضمیر بھی اجازت نہیں دیندا تے میرا ایمان بھی اجازت نہیں دیندا جتھے جتھے 14-15 گھنٹے تو ودا رہ وینا ہے تیرا ایمان ہوندا ہے کچا گلاس بھی موجود ہوئے تے کچا گھڑا بھی موجود ہوئے ٹھنڈی چھاں بھی موجود ہوئے ٹھنڈا پانی بھی موجود ہوئے تے اندر بھا لگی کھلوتی ہوئے پیاس دی تو گلاس پانی دا بھرن لگے تا اندر کوئی بلیندا ہے تے وہ آدھا ہے کوئی نہیں پیا ویدا مگر رب پیا ویدائی جیڑا اس ویلے بلیندا ہے اسے نو ایمان اکھیندا ہے جڑے ویلے کوئی بڈن لگے تے اس ویلے بولے جو رب نو سد اونوں ایمان اکھیندا ہے جلے کوئی مرن لگے تے اندروں پکارا نکلن اونوں ایمان اکھیندا ہے مومن دا ایمان جیندا ہوندا ہے تاں بول اٹھیندا یا اللہ مدد مومن دا ایمان جیندا ہوندا ہے تاں دا یا رحمان مدد تے مشرک دے اندر بوٹا لگا بھی کوئی نہیں ہوندا اس واسطے وہ کہہ لے کہیں بابے نو سد مریندا ہے تے کہہ لے کہیں اللہ دے ولی نو سد مریندا ہے چونکہ اندر ایمان تا لگدا ہے کمال منن نال ہر دیاں سنن والا بھی اللہ تے ہر دے حال جانن والا بھی کلا اللہ ایک ہے گل کوڑی تا نہیں لگدی پئی بولو اگر کوڑی لگدی پئی ہے تو پھر اے سمجھ کے بوٹا نہیں لگا تے جے مٹھی لگدی پئی ہے تو انشاءاللہ حساب کتاب کہیں لمنا ہے بولو اسا تو ستا نہیں لمنا اے بوٹا لگو ہوئے تے سارے گناہ دی بخشش دا چانس موجود ہے تے جے بوٹا نہ لگو ہوئے تو انجے سمجھ حج کیتا بھی کہیں بعد عمرہ کیتا بھی ایمان ہے اپنے اندر کے کوئی ہر دیوں سننے والا کون ہے بولو تے جیلے دانے موکو ونجڑ کئی نو ساتھ مرین دیو پہلو پورے چاک کے پتہ کرے سی بھی کہیں دے گھر دانے پہن کے کوئی نہ پیچھے اللہ نو آکسی اللہ کی دو نہیں لب دے وڑا پہ بندو باس کا یہ دا مانا ایمان جیندہ کوئی نہیں جیندہ ہوندہ تا یعقوب علیہ السلام دی طرح بول اٹھدا انما اشکو بسی و حزنی الاللہ پورا گھر آدھا بیٹھا پوتر نہیں ملدا اتے 4 دیاں دے بھی کھڑی ونجن تے منڈیوں وکدے شہرہ تو وطن چوے کوئی دے دوے کنارے تے پہنچ ویندے بلا کھڑے ہوئے پوتر بھی دوبارہ مل دے بھول لگ گئی ہے او تینوں بابا یعقوب علیہ السلام آدھے گل تو سب کرے دے ہو مگر لا تیأسوا من روح اللہ ساڈا ایمان اللہ نال بدھ ہویا جو پوری کائنات کو لوتے امیداں ترٹ سکدیاں مگر اللہ نالوں کدے نہ ترٹ سکدیاں نہ انجو سکدیاں اس واسطے میرا ایمان ہے میریاں بھی رب سندا ہے تے میرے وچھڑے ہوئے پوتر دیاں بھی میرا رب سندا ایمان ہے کہ نہیں میں تو ایک مثال دے سا بس اے سمجھو قرآن آیا ایمان سکھاوے کہ سکھاوے قرآن پورے چ رکعتاں کوئی نہیں پورے قرآن چ زکات دا نصاب کوئی نہیں پورے قرآن چ حج دے مناسک سارے دسے ہوئے کوئی نہیں قرآن اے عبادتاں دے طریقے دسے نبی دی زبان وچوں مگر ایمان اللہ سمجھایا تا قرآن نال قرآن وچ سمجھایا تاکہ متا ایمان دی خاطر کدائیں ہور گیا ودوئے تے کدائیں لگ ونجے تینوں بھول کہے راوی دی کہے بابے دی تا کدائیں بے ایمان نہ ہویا بیٹھو میں ایمان سکھی ون باقی ہاتھ کتھے
متھے بننے نو تینوں آپے سمجھا لے سے جے اتھے کئی بھول چک لگ گی گئی تا میں معاف کر دے سا مگر ایمان دے وچ ایک سوئی دے رکھڑ دتری جگہ دی بھی گنجائش کوئی نہیں تے جے ایمان سکھڑوے تا کئی مولوی ملا کولو بعد لے وجے میرے محمد دے معجزے قرآن کولو پہلے آقا صلی اللہ ایمان ہو سی تا اندرو کے کرے سی بولے سی تے اس ایمان دی آواز نو ایمان اللہ ہی سن سکتا ہے بے ایمان نہیں سن سکتا تے مشرک دے اندر ہوندہ کوئی نہیں اس واسطے کہلے کدو نکلی کھلی ہو سی آواز کہلے کہلے شاد بریدہ کھلو تو سی کہلے واسطے کہلے اللہ نو کہلے غیر اللہ نو کہلے بابے نو کہلے نبی نو کہلے ولی نو کہلے پیر کو لو کہلے تویز لوڑ کہلے بھوکا لوڑ کہلے دم کروڑ کہلے جادو ٹوڑا کہلے چونکہ موٹھ رکھے ہوا کوئی نہیں تے مومن دا موٹھ رکھے ہوتا ہے دا چھوٹی ضرورت ہوئے یا بڑی ضرورت ہوئے صدہ گا تے محمد رب نو صدہ آخو سبحان اللہ تقریر شروع کری آخو سبحان اللہ اللہ اکبر دعا کرو اللہ اس ایمان تے مضبوطی دے وے کوئی نہیں سندا کہہ دیا نہیں سندا سنن والا کلا تے جے کوئی مدینے وچ بھی سندا ہوندا مسجد نبوی وچ بھی کوئی پکارا سندا ہوندا تیریاں پیچھے سندا فاطمہ الزہرا دیاں پہلے سندا میریاں بعد ویلے سندا حسین دے رومن دی آوازاں نو پہلے سندا تے جے نانا محمد رسول اللہ کہہ دیا سندا ہوندا تے حسن دیاں رومن دی آوازاں ضرور سندا مگر ایتے حسن دا بھی عقیدہ انہ هو السمیع العلیم حسین دا بھی عقیدہ انہ هو السمیع العلیم فاطمہ دا بھی عقیدہ انہ هو السمیع العلیم تے اما عائشہ دا بھی عقیدہ انہ هو السمیع العلیم تہمت لاون والے نے تہمت لا دیتی ہے مومنہ دی ماں عائشہ صدیقہ تے اللہ دے نبی پاک کو صلی اللہ علیہ وسلم کو اجازت طلب پہ کرے دیئے حضرت عائشہ صدیقہ کھڑ لگی اللہ دے نبی پاک دی اجازت ہوئے تے میں بابا جانی صدیق دے گھر چلی جاوا اگے حضرت عائشہ پوچھیا تو نبی پاک کا دھیان فلاں مار کا لڑنا ہے حالے کئی دیر صبر کر لائے حالے اوہدیاں لڑائیاں باقی ہیں حالے حنین دے مار کے باقی ہیں ہو سکتا ہے قرآن دادی ہے تیرا نام وننے تے تینوں ہی میرے نال سفر کرنا پوے مگر آج مومنہ دی ماں نے اجازت طلب کی تھی نبی پاک کو لو اللہ دے نبی پاک فرمایا عائشہ جے تیرا دل کریں ہے تے میں محمد والوی تینوں اجازت ہے اگے وہ محمد رسول اللہ جڑے ویلے سفر تے روان ہوئے آ قرآن دادی کریں دائی جو ام حبیبہ دناوے عائشہ دناوے زینب دناوے یا کس بیوی دناوے تے نا جے کسے اور دویا ونیا تے دل محمد رسول اللہ دا حضرت عائشہ در کھچاؤ ماری رکھ دائی پھر اللہ دے نبی اللہ دے دعا کریں دیان اللہ سائیاں اے مقام دل والے تے میرا کنٹرول نہیں چلدا تقسیم تے پوری کرنا اثر تو بعد وقت بھی مختلف ازواج تقسیم کی تو ہے ہر رات تے دن بھی تقسیم کیتی ہوئی ہے غذائی ضروریات برابر تقسیم کرنا مگر اے دل دا مقام ہے دل جانے تے دل بڑھاون والا جانے آج وہ محمد رسول اللہ عائشہ صدیقہ نو آتا ہے جے تیرا دل کرندا ہے تا اپنے پے کے گھر چلی ون میں محمد اجازت ہے حضرت عائشہ صدیقہ فرما دیے میرے پیرا تلو زمین نکل گئی واہ اللہ سائیاں کے دیا بے پروائیاں تیریاں جیڑا محمد رسول اللہ تہجد دی نماز پڑھ کے جے تائیں میرے نال گفتگو نہ کر لویا او تائیں مسجد نبوی تشریف نہیں لائے کے ویندا آج مینوں اجازت پہ دیندا جو تیرا دل کریندا تے تو جا اللہ سائیاں ہر کہیں کو لو تے نا امیدیاں ہو سکدیاں مگر انہ هو السمیع العلیم نیلی چھت والا تے جیتا جاگدا موجود ہے ظالمہ نے ظلم دی اتنی دھوڑ اڑائی ہے جو نبی پاک بھی ہن کوئی فیصلہ کرن کو لو قاصر ہے جو میں خاوند ہون دے نظریے نال کے حیثیت نال فیصلہ کرا اللہ سائیاں میری امیداں دا مرکز وی تو ہے تے میری دعائیں
کو آجے دے ابو بکر صدیق روندا بیٹھا ہے گل کرن کو آجے دے حضرت عائشہ فرما دیے بابا جی جتھے دھیاں دیاں صفائیاں دے دا معاملہ میں اتھے پیو کھلو کے صفائیاں دے دے حضرت ابو بکر صدیق فرمایا مینوں اپنے کردار تے بھی ایمان ہے تے تیرے کردار تے بھی بہت زیادہ ایمان ہے مگر ابو ہستی کون ہے محمد رسول اللہ جے نال میں گلا کرا میری دھی دل گوارا نہیں کرے دا میں روندے روندے جان تا دے سکنا مگر محمد دے منہ بول تے تیریاں گواہیاں نہیں دے سکدا حضرت عائشہ فرما دی میں ماں در منہ کیتا ماں میری بھی آدھی ہے میری دھی میرے اندر ایڈی جرت کوئی نہیں محمد در روب اتنا کہ جو میں تیرے حق دے اندر گواہیاں دیواں باقی تیرا کردار دا سانو پتہ ہے جو تو سچی ضرور ہے اساں تیرے حق چ گواہیاں محمد رسول اللہ دی محفل چ نہیں دے سکدے حضرت عائشہ فرماندی ہے اس ویلے میں آکھیا اللہ سائیاں میرا حال بھی او ہوئے جڑا یوسف دے بابے دا حال آئی واللہ المستعان اللہ مدد کرن والا بھی تو ہے تے امداد کرن والا بھی تو اللہ فرماندا ہے میں گلے پہ سمجھائنا جو قرآن ایمان دا مڈھ رکھ دیتا ہے اس ویلے مت جے کئی دعا دی ضرورت ہوئے تے کوئی نہ بھی بولے بابا ابو بکر صدیق بھی نہ بولے محمد رسول اللہ بھی نہ بولے اما جان بھی نہ بولے مگر اندرو ایمان بلیندا ہے جو ہر کوئی تے چپ کر سکتا ہے مگر رب چپ نہیں کرتا اللہ نے پوری صورت اتار دیتی اے ہے ایمان تے جے تو کشتی چڑھتے آدھا بیٹھو ہے یا بابا فلاں بابا اللہ اکبر تو موڑ اکسی لے یاری والے دا نا تے ڈبی ہوئی تر جاؤ گی ایک قوال ہن دین سکھاویں لگ گئے جڑے ڈھولکیاں مار کے لوگاں نو دین پہ سکھائی دے جڑے لوکاں تینو پیر منے ہو سی میں تا تینو رب منیا تے اگو کلمہ پڑھنا لادا سبحان اللہ ادا کلمہ کسے پاسے لائے وجیے یا دے ایمان نو چیک کری اصل گالے قرآن پڑھیا نہیں اے ثواب دی نیت نال پڑھیا ہے حالانکہ قرآن تا ایمان سکھاویں آیا اللہ اکبر اگو سبحان اللہ ایمان بولے سی کہ نہ بولے سی بولو بھوکھو سی تمی بولے سی تاسو سی تمی بولے سی پتر کھڑے ہوئے سی تمی بولے سی پیو رٹھ ہوئے سی تمی بولے سی شوہر ناراض ہو سی تمی بولے سی جے ہو سی تا بولے سی جے ہو سی تا بولے سی تے جے نہ ہو سی تا کدے کسے نو تے کدے کسے نو جے نو اپنے پیو دا نہ پتہ ہوئے گواٹھی نو ابا صد کھلوندا ہے پرائے نو ابا صد کھلوندا ہے تے جے نو یقین ہوئے جو فلاں داڑھی والا میرا بابا ہے او مردہ مر سکدا کہ ہو نو بابا نہیں سن سکدا ایمان والا کدے بھی غیر اللہ دی پکار نہیں کر سکدا او آدھا آپ بھی میرا ہے کہ تے رب بھی میرا ہے کہ آپ بھی میرا مچھالا ان تک آگ سکیتا نا داڑھی آلا چونکہ اکثر بس پیوں دی داڑھی کہ نہیں ہو دیا تاں اس واسطے ماں ہی آدھے نو مچھالا آندہ پہ حالانکہ مرد نشاڑی مچھا نہیں داڑھی ہوندی نہ ہی مچھا ہوڑتا بھی مرد صدید ہے مگر اکثر بندے دی داڑھی کوئی نہیں ہوندی اس واسطے ماما ہی آدھے نو مچھا آلاندہ پہ اگا تے تو سا سکھایا کرو داڑھی آلاندہ پہ آنکھو سبحان اللہ اکبر ایمان ہو سیتا بولے سی ضرور جو کچھ بھی حضرت عائشہ صدیقہ کو رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سر مبارک نو غسل پہیاں دے دیئے تاں جو ایک مائی بٹھڑی عورت آ گئی ہے آکھن لگی اللہ دے نبی پاک ایک مسئلہ توڑے کل میں پوچھنا چاہنیا اس طرح گفتگو کی تھی میرے شوہر نے تے توڑے میں کل میں مسئلہ میں پوچھنیا جو میں اپنے شوہر تے حلال ہاں یا حرام نبی پاک فرمایا جڑا آج تک میرے تک قانون پہنچے ہے او دے مطابق تو اپنے خامت تے حلال نہیں ہو سکتی تو بالکل حرام ہو گئی ہیں وہ بار بار منت تر لے کریں دی اللہ دے نبی پاک جی یہ کوئی مسئلہ نکل
آندا میرے حق کتا کٹ دیو میرے چھوٹی چھوٹیاں بچیاں جوانیاں گزاریاں شوہر نال اپنی جوانیاں دے شباب او دے حوالے کیتے ہن بڑھاپے دے اندر میں کہیں اور پاس شادی کرا میرے کو بھی گوارا کوئی نہیں ہو سکتا مگر اللہ دے نبی پاک فرمایا مائی اللہ دے قانون میں نہیں بدل سکتا اللہ میری گلاں تے بدل سکتا ہے مگر میں اللہ دیا گلاں نہیں بدل سکتا اس واسطے مائی اتھو اور کچھ نہیں ملنا انہاں تلاں وچوں تیل کوئی نہیں نکلنے جے تینوں ڈھیر اپنی حاجت روائیاں دی ضرورت ہے تے آپے ڈائریکٹ رابطہ کر لائے حضرت عائشہ صدیقہ فرماندی ہے او 4-5 قدم گز پیچھے چلی گئی مائی تے مائی بن کے اپنی بچیاں نوں یاد دیے اگے ابا ابا سدے دی آئے ہن ربا ربا سدو اج کرے نے اللہ نو آدھی اللہم انی اشکو الیکا اللہ شکوے شکایتاں کئی تھے کہ ون کے کراں پوری کائنات دا امام تو محمد رسول اللہ نو بنایا ہے پوری کائنات دا رہبر تو محمد رسول اللہ نو بنایا ہے پوری کائنات دا مرشد تو محمد رسول اللہ نو بنایا ہے پوری کائنات دا ہادی محمد مہدی محمد سراج منیر محمد بدر منیر محمد تقوی دی عظیمت دا مقام محمد ایمان دا کمال محمد مومنہ دی شان محمد عزت دا مقام محمد ایمان دا مرکز محمد تقوی دا مقام محمد عظمت دا مقام محمد رفت دا مقام محمد برکت دا مقام محمد ہدایت دا انمول خزانہ محمد برکت دا رہبر دے ہاتھی تے طریقے سکھاون والا محمد سنت دا امین محمد ملت دا پہرے دار محمد سراج منیر محمد بدر منیر محمد پوری کائنات دا دلہا محمد تیری جنت دا مہمان محمد تیری انسانیت قرآن دا پیغام محمد تیری عزت شان دا گواہ محمد تیرا شاہد محمد ساری کائنات دا نبی تے خاتم النبیین محمد امام المرسلین محمد اللہ ایڈے بڑے در تے بھی آئی کھلوتیاں تے اتھو ہی مینوں نہ ہو گئی ہے مگر میرا اندرو ایمان پہ بلندہ ایک ذات ہی ہو جائیے جڑی دی صفت انہو ہوا السمیع العلیم ہر دیاں سون بھی لیندہ ہے تے جان بھی لیندہ ہے اللہ سیاں میرے شکوے بھی تیرے طرف تے میریاں دعاواں بھی تیرے طرف حضرت عائشہ فرما دیے میں نبی پاک دے سر مبارک تے ہاتھ رکھی کھلوتیاں تاجو نبی پاک دا سر مبارک ڈھیر بھاری ہونے لگ گیا ہے میں نو پتہ لگ گیا ہے جو دیاں درخواست اللہ دے دربار جو قبول بھی ہو گئی ہیں تے سنی بھی گئی ہیں حضرت جبریل علیہ السلام فرمایا اللہ کریم سورت مجادلہ اتار دیتی ہے ونجو سمائی نو اکھو قد سمع اللہ قول اللتی تجادلکا جڑی توڑے گھر دی چار دیواری دے بارو کھلو کے میرے نال گلہ پہ کریں دی آئی تو جیندہ نبی بھی نہیں سن سکیا تینوں بھی کوئی نہیں پتہ لگا مگر قد سمع اللہ ان تھی دیاں گلہ ماں نہیں سن دی جی میں اس بندی دیاں گلہ میں رب سن نہیں ہے ایمان بولے ہے کہ نہیں بولو اتھے تا تینوں کوئی MBBS ڈاکٹر ہی جواب دے وے تو انا ہون نہیں بچدا تینوں کوئی پیر آکھے جو میرے پھوکے تو بار ہو گیا تو انا ہون گیا تے ہون نہیں بچدا مگر کیڑے بڑے در تو خالی لوٹی ہے مگر اندرو ایمان بولے سنن والا بھی موجود ہے تے جانن والا بھی اے ہی نے ایمان ایک ایسا بولو تے تھوڑا جیا راتی ڈریا تو نہیں وہ تو کو کپڑا چھاتے چڑھیا کھلوتا ہی کالا ہوئے جو این کر کے ہلے آنا ہے ایسا کہ او آگیا انہیں کوئی جن زمین آلال ویسی اتھے جیڑا اصل جنہ دا ایجنٹ ہو سی یعنی شیطان دا ایجنٹ وہ اکسی فیس لگ دیئے 5000 روپیہ اللہ فرماتا فیس نہ بھر ایمان مضبوط کر ایمان تقوی والا بڑھ ونجے تا ایتھے شیطان اصلی بھی کھلوتا ہوئے وہ میدان چھوڑ سکتا ہے مگر توڑا مقابلہ نہیں کر سکتا سمجھ آتی پہ یہ بابا قرآن کی دے آیا ہے بولو مردے بخشا میں قرآن بخشائندہ ہے مگر قرآن آدھا ہے جیندے بخشی والی نبی پتھر کھاتے جو جیندے بخشی وجن نبی ہجرت کیتی جو جیندے بخشی وجن نبی جہاد کیتا جو جیندے بخشی وجن تے مولوی سارا زور لیندہ جیندے آتا نہیں بخشی سکے اور مردے بخشی وجن
وہ جیندے ہی بخشیسن تے مردے ہی بخشیسن تو اللہ دے قرآن نال بخشیسن. آخو سبحان اللہ. اللہ اکبر. کہ حال بنیا ہے توجہ ہے بس کریے. میں ہوں تمہیں نچوڑ کٹ کے دیتا پہ یہ 2-4 منٹ توجہ ڈھیر ساری کرے آئے. اللہ کرے ایمان بڑھ ونجے تے بجھ ونجے تے چنگا بجھ ونجے. اللہ خیر کرے. سبحان اللہ. نبی پاک نے ہجرت کی تھی مکے کو مدینے تشریف لے کے گئے. جلے آپ مکے کو مدینے تشریف لے کے گئے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. یہ میرا 50 روپیہ ہے نا یہ میرا مسجد کھاتے پا چھوڑا وہ جھولی پاوے وہ اکاؤنٹ چ کڈا اپنے تک گتا نا. اللہ اکبر. ٹھیک ہے بھیا جزاک اللہ. یہ بھائی میرے کھاتے پا لو. سبحان اللہ. اللہ اکبر. جلے ہجرت کی تھی جڑے جوان صحابہ کرامان طاقتور انہاں بھی پچھو آہستہ آہستہ کسے اور راستے تو ہجرت کی تھی مدینے پہنچ گئے. باقی پیچھے بچ گئیاں عورتاں بچے تے بڑھڑے بندے جڑے چلن دی طاقت نہیں رکھدے جنہاں دے کول سواریاں کوئی نہیں. مشرکین مکہ دا زور لگے تے انہاں نوں بار بار ظلم کرن جو یار تساں تو ہن ہٹ آؤ ویکھو جے ایڈے سچے ہوندے تے تانوں تے نال ضرور لے ونجنا. اپنی جان بچا کے وگن تانوں ایتھاں چھوڑ گئے ظلم وی کرن تے نال تانے وی دیویں. اے جڑے غریب غربا لوگان اے پیچھے موجود رہ گئے تے مدینے دا فاصلہ کوئی تھوڑا جہا فاصلہ تا نہیں 380 میل دا فاصلہ ہی جڑا محمد الرسول اللہ نے ابو بکر صدیق نال کیتا ہے. اللہ دے نبی پاک نو پتہ ہی کوئی نہیں جو پچھلے تے ظلم ہوندا پیا کہ کوئی نہ کیونکہ پردے دے حال جانن والا کون ہے. بولو اتھے تم ہیکاری پیر دے ہاتھ 50 روپیہ چ رکھو تا پیر نو پتہ لگ ویندا جو اج ساگ پکا پیا یا مولی پکی پئی ہے. مگر اللہ دے نبی پاک دا کلمہ پڑھن والیاں نو نبی پاک دا نہیں علم آپ نو کہ کس حال وچ موجود ہے. جڑے ویلے ظلم زیادہ ہویا ہے حد کولوں ہی زیادہ ہو گیا ہے مرندے وی ہل کٹے دے وی ہل تے آدھن اللہ تو علاوہ دویا دیاں مشکل کشائیاں تے حاجت روائیاں دے وی قائل ہو جو وہ سارے دے سارے وکھرے ہوتے کٹھے ہو گئے. وہ آکھن لگے یار ہن کوئی بھی نہیں سندا 380 میلاں دے فاصلے تے کائنات دا امام محمد الرسول اللہ وی ساڈے حال نو ویکھدا وی کوئی نہیں جاندا وی کوئی نہیں سندا وی کوئی نہیں. مگر 13 سالاں چ اکو سبق سکھیا ہے جو سنن والا اللہ دی ذات موجود ہے. مدینے والیاں نو ٹیلی فون کر کے آکھیے جو ساڈے تے ظلم ہوندا پیا ہے یا سوشل میڈیا تے آ کے بیان دیویے جو ساڈے تے ظلم ہوندا پیا ہے. یار ایک ذریعہ ہے آپاں اللہ نو آنے آئے جا اللہ آپ محمد الرسول اللہ نو آکھ لئی سی. ذرا سوچے جدر میرے ایمان تے تو نکتہ اٹھائینا ہے جو اللہ تو علاوہ کہنو نہیں سدیدا تے فلاں دا گستاخ ہے. اللہ دا قرآن گواہی سورت نا سورت نساء اللہ دا قرآن تے آیت نمبر 75 اللہ دا قرآن دا صحابہ دا بھی وہ ایمان ہے جو سونا نبی بھی پردے پیچھے نہیں سندا پردے پیچھے سنن والا ہے تے محمد دا رب. یہ کہیں دا ایمان ہے نبی دے گھر والیاں دا نبی دی ازواج دا نبی دے صحابہ کرام دا. تینوں دکھ تکلیف ہو سی تا کینوں سدے سے اے سارا قرآن ہی ہو مسئلہ سمجھا میڑا ہے تے ماہ رمضان جی تاں آیا ہے جو شیطان نو پٹے بن کے بن دینے آئے جو مت آنکھیں میں نو فلانے خراب کیتا ہی میں شیطان نو بن دینا قرآن بھیجینا تاکہ ادو شیطان بدھ ہوئے فرشتے دی رحمت دی بہار ہوئے برکت دی بھرمار ہوئے نال قرآن دی آیات ہوئے. ایک واری تری دے جے پانی لگدا رہ گیا نا تیرے ایمان نو ادو شیطان بدھ ہوئے اسی وقت جے عید تو بعد چھوڑتے آئی گیا تا تیرے ایمان علی بوٹے رو ڈنگا نہیں کر سکدا. انہاں تری دیاں چدیاں ہی محنت کرے راتی محنت کرے تری دیاں تیرا ایڈا ایمان طاقتور ہوئی سی کہ دنیا تا زیر ہو سکتی ہے مگر تیرا ایمان مغلوب نہیں ہو سکتا. اللہ
سارے کٹھے ہو کے کیا دے پہ نہیں یقولون آخو نہ یقولون بچے بھی آدھے پین تے مرد بھی آدھے پین تے عورتیں بھی آدھے پین تے مکے والے آدھے پین تے صحابہ کرام پہ آدھے یقولون ربنا سمجھ آندی پئی ہے کہ نہیں؟ بولو عربی کا لفظ ہے ربنا ربنا ربنا، نہ کوئی واسطہ نہ کوئی وسیلہ نہ کوئی ہاڑا نہ کوئی طفیل، نہ 12 دا نہ 14 دا نہ 5 دا نہ 21 دا نہ 7 دا نہ 9 دا نہ 4 دا، کہے دا ہاڑا طفیل واسطہ بھی نہیں، ڈائریکٹ گلا پہ کریں دے کیونکہ اندرو ایمان پہ بلیندا ہے کوئی نہیں سنن والا مگر رب تے سندا پیا ہے آدھر ربنا اخرجنا من هذه القرية، اللہ اس وسطی دے وچوں بچاون والا تو ہے، تیرے علاوہ کوئی نہیں بچاون والا، تے جیڑا بچاون والا ہوئے اسے نو مشکل کشا کھیندا ہے، جیڑا بچاون والا ہوئے اسے نو مولا کھیندا ہے، جیڑا بچاون والا ہوئے اسے نو مددگار کھیندا ہے۔ ربنا اخرجنا من هذه القرية، اتھو کوئی بھی نہیں کڈ سکدا جے تائیں تو اسباب نہ پیدا کر لوے۔ ایک ہی دے گل کیتی نے توجہ ہے، اللہ نال گل کی، اللہ نے اتو جبریل علیہ السلام نو پیغام دیتا ونج توڑ مکے چ نہیں وجنا تو وجنا مدینے دے اندر، مدینے پہنچ گیا جبریل علیہ السلام، نبی علیہ السلام دے دل تے قرآن دی آیات دا نزول پہ ہوندا ہے وما لکم لا تقاتلون فی سبیل اللہ، او تانوں کہ ہو گیا جو گھر چ بیٹھے نمازاں بیٹھے پڑھ دے ہو، روزے بیٹھے رکھ دے ہو، جمعے بیٹھے پڑھ دے ہو، حج ودے کریں دے ہو، عمرے ودے کریں دے ہو، تے تواڈے پھرا کس دے پین تواڈیاں نمازاں دا کوئی فائدہ کوئی نہیں، تواڈے روزیاں دا کوئی فائدہ کوئی نہیں، ما لکم لا تقاتلون فی سبیل اللہ، او پھرا دا ایک جسم دی مانے دوندا ہے، ایک جسم دے ایک حصے دے اندر درد ہوئے تے پورے جوڑے درد محسوس ہوندا ہے، مسلمان تکلیف وچ پین تے تساں آرام نال بیٹھے ہو، اٹھی وہ محمد الرسول اللہ دی امامت تے نکلو اللہ دے راہ دے اندر تے اپنے پھراواں دی امداد تے مدد کرو۔ 2 ہجری دا واقعہ ہے، نبی پاک صحابہ کرام نو لے کے 313 صحابہ کرام محمد دی قیادت وچ نکلے نے، 2 گھوڑے موجود ہیں صحابہ کرام کولو، 3 گھوڑ سوار کوئی نہیں، 60 صحابہ کرام کولو اٹھن باقیاں کولو سواریاں موجود کوئی نہیں، اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم بھی اٹھ دتے سوار ہیں، بدر دا کنواں مدینے کولو 80 کلومیٹر دور ہے، نبی پاک صحابہ دی مشاورت نال اتھے ون کے پڑاؤ پایا ہے، صحابہ کرام نو صفا تیاری دا حکم دے دیتا ہے تے نبی پاک خود سجدے دے عالم میں چلے گئے، اللہ سائیاں اگو تے 1000 نہ لوئی ٹھہر تعداد تے میں 311 لئی کھلوتا، میری بیٹی رقیہ بیمار ہے، عثمان نو ہی بھیج دیتا ہے تے نال تیماردار بھی بھیج دیتا ہے، اللہ سائیاں میری تھی زندگی موت دی کشمکش دے اندر ہے، مگر میں اپنی تھی دی تیمارداری وس نہیں ویندا، تیرے راہ دے اندر کھلو کے جہاد کرے نا، صحابہ کرام موجود ہیں، نبی پاک سجدے دے عالم میں چلنا نال پہ گلا کرے دے اللہ سائیاں اللہم ان تہلک هذه الإصابہ، اللہ سائیاں اے جڑے چند نوجوان میں لے کے آیا کھلوتا 15 سالہ دی میری محنت ہے، اللہ سائیاں پتھر کھاتے تے یہ بنائے، بھوک برداشت کیتی تے یہ بنائے، دکھ برداشت کیتے تے یہ بنائے، راتی اٹھی کے دعائیں کیتیاں تے صحابہ بنائے، دن نو تلاوت کیتی تے صحابہ بنائے، بھوک برداشت کیتی تے صحابہ بنائے، دکھ برداشت کیتے تے صحابہ بنائے، ہجرت برداشت کیتی تے صحابہ بنائے، اپنے
مدد امداد جانے او ویکھو مکے والے بھی رب نو سدیندے پین تے مدینے والا مدنی سرکار بھی رب نو سدیندا پیا معلوم ہوندا بندہ جس حال وچ ہوے امتی ہوے تاں وی رب نو سدے مقتدی ہوے تاں وی رب نو سدے امام ہوے تاں وی رب نو سدے جس حال وچ ہوے رب نو سدے اندروں ایمان بولے سی تے ربانا دی پکار دے سی اندر ایمان ہو سی تے کئی نو سدے سی اللہ فرمایا پریشان ہون دی لوڑ کوئی نہیں تواڈے کولوں بندے گھٹ گئے نا ساڈے کولوں تاں ہے نا اے جڑے تواڈے موڈھیاں تے دو دو بیٹھے نے اے دے نال ساڈے کول ڈھیر فوجاں موجود ہیں 1000 بندہ بھیج دیواں فرشتے تواڈا کام چل وئی سی 1000 بھیج دیواں تواڈا کام چل وئی سی اللہ دے نبی پاک فرماندے ہاں اللہ سائیں چل وئی سی اللہ فرماندا 1000 آندے پئے نے تے انہاں نو آکھیا تلویاں نو صرف تساں اشارے کریندے ونیا تے کنھی آپے لیندے وئی سے سبحان اللہ وت ایمان بولیا تے جدڑی بولیا تے کئی نو سد ماریا قرآن آیا ایمان سمجھاویں قرآن کش آیا ہے ایمان اس چیز دا نا ہے کہ ہر دی دعا سنن والا بھی اللہ تے ہر دے حال نو ویکھن والا بھی فقط اللہ دی ذات والحمدللہ